الحمد لله الذي خلقنا ورزقنا الهداية إلى القرآن وأرسل إلينا رسولا فصيح البيان شهادة أن لا إله إلا الله وحده أشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه من يأت ربه مجرما فإن له فإن له جهنم لا يموت فيها ولا يحيا اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الحمد لله اللہ ذو الجلال والاکرام دی مہربانی اور اللہ دی نصرت و توفیق نال اللہ دے اس گھر دے اندر اور تہاڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا اے موقع نصیب ہویا ہے دعا فرماؤ اللہ ذو الجلال والاکرام سادہ اتھے اکٹھا ہونا بیٹھنا سننا دا انتظام کرنا اپنی بارگاہ اچ قبول فرمائے انسان نو زندگی دے جتنے بھی لمحات میسر آونجن انہاں نو غنیمت ہی سمجھنا چاہیے مہلت اور غنیمت
غنیمت اس مال نو عقیدہ ہے جڑا مفت ہتھے آ ونجے ہوے کہ ہور دا تے قبضہ تساں کر لو. یہ زندگی جڑی بھی ہے نا یہ ساری اللہ دی دتی ہوئی ہے یہ مولت, تے اس نو غنیمت سمجھ کے بھئی مفت ہتھے آ گئی ہے یہ مولت تے اس کو فائدہ اٹھا لو. ویسے لمبی یا تھوڑی زندگی یہ کوئی نہ باعث مذمت ہے نہ باعث فضیلت ہے, تھوڑی ہوئے یا لمبی ہوئے اصل گل ہے کہ چنگی ہوئے. لمبی بھی ہوئے تو ترقی ہوئی ہوئے اور کوئی فائدہ نہیں, تھوڑی بھی ہوئے تو ستھری ہوئے. سبحان اللہ, تو ہوں جتنی مل گئی ہے مہلت, حال ہی تو مل گئی ہے, جیندے بیٹھے ہیں نا مسیح, کسی نے مہلت عقیدا پتہ نہیں باہر کوئی جیندہ نکلتا ہے یا نہیں, کوئی موت دا پتا یہ پتا, ہاتھ کھڑا کرو شاباش جنہوں پتا ہے, کہ نہیں پتا کسی نے نہیں پتا. اس واسطے کسے آکھیا ہی سیانے بندے, میں تینوں آکھیا یہ دی آواز کھول, یہ نہ یا کہ بھائی دی گٹ, اگر اللہ اکبر کھول کھول, میں بول بول کے بڑا تنگ ہوا وا میرا گلا بھی جڑا, یہ مزید کھول, ایکو شیکو چیکو ڈیکو جڑی شاید ساری بلا کھول. کسے بزرگ نے کسے نوجوان نو آکھے آئی, تو نوجوان دی وطنی ہی ہوندی ہے نا, بندہ ویسے ہی لہرا کے چوم کے ٹرد ہے, موسم بہار جیویں پھول والی شاخ لہراندی نہیں, انہیں ملم دا نشہ پیتی کھلی, جوانی ویسے ہی نشہ ہوندی ہے. کسے بزرگ آکھیا ہی پتر جوانی انہیں نوانیا, اس آکھیا بابا حالی سائے عمر پئی ہے, اس آکھیا وہ چلو ایک گل میری یاد رکھیں, سائے تا پئیو سی, موت تو ایک دہاڑا پہلے توبہ کر لیں, موت تو ایک دہاڑا پہلے توبہ کر لیں. اس لیے کھلو گیا نوجوان, اس آخیا بابا واہ بڑی گل کی تھی, ایک کیویں پتہ لگ سی بھائی ہوں دمی موت تے اج میں توبہ کر لوا, اس آخیا جڑے لے اے پتہ کوئی نہیں نہ تا وت ہر دن آخری دن سمجھیا کر, یہ نہیں نہ پتا کہ موت کدڑ آنی ہے تے اس تو ہک دہاڑا پہلا سیکنڈ لاسٹ دے کیڑا ہونا ہے, تو وہ تو ہر دے نو آخری دے سمجھیا کر. کوئی یہ پتا, کوئی پتا نہیں, بندہ سارے ٹیسٹ کرائی ودا ہوندا ہے تے آدھا ہے اوکے, ایم آر آئی بھی اوکے تے او ای جی سی ہوندی کیش ہوندی ہے او بھی اوکے تے سٹی سکین کرایا او بھی اوکے, دل دے بھی سارے دے سارے پھیپھڑیاں دے گردیاں دے سارے ٹیسٹ اوکے, سانو تا ٹینشن ہی کوئی نہیں. اینو اے نہیں پتا بھائی ہک اسرائیل والا ٹیسٹ ہی ہوندا ہے, اے تو سارے ٹیسٹ کرا کے متا سمجھی ودر ہے بس خیر ہن تا پوچھن والے کوئی نہیں. گل اے دنیا دے سارے ٹیسٹ اوکے ہوون, کھڑے تڑے دی بھی جیند کٹ لیندا ہے جڑے ویلے واقع آ جائے. زندگی دے ایک سال مہلت سمجھ, مہلت ہے یہ, مہلت مل گئی ہے ہن اتھو توبہ کر کے اٹھی ہونا, یہ گل ٹھیک ہے, توبہ سچی تے مچی انہیں ٹھگی لاون والے نہیں, یخادعون اللہ والذین آمنوا, اللہ نو کوئی نہیں ٹھگی لا سکتا, جدائی کرنی ہے توبتن نصوحن, پہلو دل کل پوچھ اے بندہ بندا ہے, اگر دل گواہی دےوے تو وقت زبان نال توبہ کر, انہیں بر زبان تسبیح در دل گاؤ خر
منہ تو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ تے دل چ ہوے بھائی او پٹھے نوں پانی وی لاون آئی دکان ہی کھولنی آئی کوئی گاہک متا کوے تے آیا کھلوتا ہوے یہ جی کی تصویر نماز نیتی تے چھت پاونی لنٹر دا حساب لیندا رہیا سڈا ایک دوست آئی وہی کئی شہ کھڑی ونیا نا طالب علم سے تو وہ کیا کریں آئی نماز نیت لیں نفل دکان چ نیت تے جتھے بھاوے قیام رکو جیڑی حالت جی انہوں یاد آ ونیا نا اتھائی سلام پھیر چڑھیں متا مڑ بھول ونی نماز ہر شہ کیوں یاد آدھی اگے پیچھے کیوں نہیں آتی شیطان تینو آد ہے رب نو نہیں فلانے کام یاد کر بھولیوں یا چیزاں یاد دی بھائی تھی اسے کھاتے چٹوری رکھ لی مسلمان دا کام اے شیطان نو فیل کرے یہ نہیں کہ شیطان کامیاب ہوئے تو تو فیل ہو بنے ایک ایک سانو اللہ دی دتی ہوئی نعمت مہلت غنیمت سمجھ جس بندے نو دنیا دے اندر توبہ دا موقع مل گیا اس جیا خوش نصیب بندہ ہی کوئی نہیں جانا توبہ اے تا ایڈی نعمت جنو مل جائے زندگی دی کیا حقیقت ہے ایک بلبلا پانی دا ایک جھونکا ہوا دا کیا ہے زندگی کیا یار بھروسہ ہے زندگانی کا یہ آدمی ہے یا بلبلا ہے پانی کا زندگی دوتے ناز تے نفرہ تے آکڑ تے اجے بڑی صحت تے بڑی لمبی مدت ہے کسے چھوار نو کہا کہ وہ بندے دا پھل بن نماز پڑھی کر جنہ جلے بابے دی عمر چا سا فلمائی پڑھ سا یہ کہا کہ منہ تے داڑھی رکھ لا جلے بابے دی عمر تے اسا تا میں رکھ لئی سا یعنی او شیطان اس نو اے سمجھیندا ہے بھئی تیری حالی عمر بڑی پئی ہے تو یہ تیرا پیو 70 سال تے پہنچے تو تو ہی پہنچ سے یہ کڑی کتاب وچ لکھے ہویا ہے ہو سکتا ہے تو 20 سال وچ مر ونجے 30 سال دی عمر وچ مر ونجے تے اس خیال وچ ودر ہے بھئی لے بابے دی عمر تے بازے لوگ تے اس واسطے نماز وچ نہیں آندے گھر دے 4 بندے نا تے ہک گیا کھلے وڈیرا مسیح تے تے باقی دے نو کی منو اتے وڈکا گیا تے کھلے ہن سارے تے ونجن دی کیڑی لوڑ سمجھیں دن بھئی مسجد نماز پڑھنا انہیں جی میں شادی دوتے لگا وینا بھئی گاری چو ہر گیا نیدر گاتا ہے اللہ خیر سے ایسے چول بھی مسلمان ہیں جیڑے دیں مسلمان واقعہ تن مسلمان بن گیا یعنی تابیدار مسلمان دا مانا کیا ہوندہ ہے تابیدار تسلیم کرن والا جیتا ایک جھک گیا نا دا سر تے اے اللہ دے حکم دے اگوں اے من گیا جڑ دے اے سچا مسلمان ہو گیا وط مسیتاں خالی نہ رہ سن بانگ آوے تے میاں جیری بیٹھے ہوندے نے کوئی پھتو آوے تے جماعت کرائیں جڑے دے تہاڈی فجر دی نماز جماعت اتنی تعداد ہو گئی جتنی جمعے چ ہوندی ہے اس دے دنیا تے سوائے اسلام دے ہور کا شے نہیں ہوڑے یہ پکی گل ہے وہ تو سوتے رہ گئے پہ رہ کرو آکھے اللہ دا ساڈا وے حیا علی الصلاہ بھجیا نماز والے پاسے حیا علی الصلاہ بھجیا نماز والے پاسے یہ کیڑا پاسہ ہی آکھے حیا علی الفلاح او کامیابی والا پاسہ ہے حیا علی الفلاح کامیابی والا پاسہ ہے الصلاہ تو خیر من النوم نماز نیند نال چنگی ائی سبحان اللہ یہ سڈ مریندا کہ نہیں مریندا کوئی سڈے نا فلانے دربار تے اے دیگا پیاں ونڈی دی نے تے چاول رتے تے وچ بادام ہی ہن تے چھوار ہی تے خوشبو وی 1.5 کلومیٹر تو آندی پئی ہے تے بھاجیو لے لو گھر وچوں ہر بندہ بھج وگ سی انج نہ صرف اکو لگا ونجے نہیں ایک سجیو اسی دو کھبیوں تے جے رب سدے تے آکھے کامیابی ادے ہی نے اے ادے جنت پئی ونڈیندی اے تو چاول لون گیا کھلا ادے کوئی نہ آسے کیوں
اس سڈ تے یقین ہے، اس سڈ تے یقین کوئی نہیں۔ میں این ہاتھ کرے نہ تو ادو ارگ بج پی، ادو کرے نہ تو ادو کھڑکار آتا۔ یہ عجیب جہاد اتنے تو سمجھ نہیں بہایا، خدا دے بندے ہو کھلی ہونی چاہیے۔ سبحان اللہ، انج کرے نہ تو ادو ٹھک ہوتی۔ اچھا یہ جاگن سے میرے واسطے، میں تیرے ستا بیٹھا نہ دے رہا، چنگا جاگ ہونے پہ میری ارکاں کٹی رکھو۔ اللہ الا من تاب، الا من تاب۔ اللہ فرماندا ہے، میرا خیال ہے مڈو شروع کرا تا سمجھ آسی۔ اللہ فرمایا عباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما، والذين يبيتون لربهم سجدا چور دسیندی بندے دا پھل ویندا پیا، یہ حیا والا بندہ پیا ویندا، یہ شریف اج دی اللہ دے کو جھکڑ والا بندہ، یہ رب دیاں منن والا بندہ پیا ویندا۔ چور دسیندی او دی چور، عباد الرحمن الذین یمشون علی الارض اونا اونا اونا، جڑے ویلے ٹردے ارض نال دھمکن نال نہیں، آکڑ نال نہیں، تکبر نال نہیں، ناد نال نہیں، تبخر نال نہیں، شوت راضی نال نہیں، چمک تھمک نال نہیں، دمک نال نہیں، بلکہ ہونر راجمی نال چل رہے، ہولے ہولے چل رہے، بڑی شرافت نال ٹر رہے، تلے رات اتنے ویگ کے ٹر رہے، آسے پاسے بھوکے تھوڑا خیر بھر مگر نہیں کسے نال گل بات ہوے، یہ کلوکا دعایا کوئی نہ جانا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اذا خاطبهم الجاہلون قالوا سلاما، جے ویلے کہ نال تکرار ہو ونی، مسئلے دی گل ہو جائے، دلیل نال سمجھیندا ہے، حوالے نال گل کریندا ہے، لڑائیاں نہیں لڑدا، گل نہیں کڈدا، پکھے نہیں پاؤندا، ایویں فتوے نہیں لیندا۔ اذا خاطبهم الجاہلون قالوا سلاما، سلام دی علی گل کریندا ہے، چنگی گل کریندا ہے، نیکی علی گل کریندا ہے، جڑے ویلے کوئی لڑن پہ آوے، ابو گل کٹھن تے آوے، ابو مخاطب سمجھے نہیں بلکہ ضد پہ آوے، انہیں خام خواہ کے تو کون تے میں کون، جڑا ول مومن بندہ ہوندا ہے، چنگا بندہ ہوندا ہے، رب دیاں منن والا ہوندا ہے، اج ہی والا بندہ ہوندا ہے،
یہ رحمان دے سچے پجاریاں دیاں نشانیاں نے، شیطان دے آنکھے لگن والے دے وچ اے چنگیاں نہیں ہوندیاں، اے کیندے وچ ہوندیاں نے؟ بولو جڑے بخشے بیٹھے ہو تسیں بولو، بخشی سو انشاءاللہ توبہ کر کے سارے اٹھی ہونا، ٹھیک ہے نا؟ اللہ الہ الا اللہ تو ہر کوئی پڑھی رکھتا ہے نا، کلمہ اسلام بھی پڑھی رکھتا ہے، باقی گلیں ٹھیک ہے جی، میں تو بڑا ناتا دھوتا پنج کلیان مومنا، مگر یہ کھاون پیون ویکو، یہ لین دین ویکو، یہ بول بت ویکو، یہ شادی خمی ویکو، یہ تولنا ناپنا ماپنا ویکو، معلوم ہوتا ہے یہ بارڈر تو پاروں آیا ہوا ہے، اتنے نال یہ تعلق ہی کوئی نہیں، خالی کلمہ پڑھن نال نہیں، کلمے دے تقاضے ہی پورے کیتے کر، اللہ اکبر، ہاں جی، اذا خاطبهم الجاهلون قالوا سلام، کتنی نشانیاں ہوئی، یہ کتنی نشانیاں دسیاں میں، بولو شاباش، کیڑیاں کیڑیاں، آجی نال چلنا تے دوئی سلامتی علی گل کرنی، ہن گنی تا ہونا اتنا کام تا کرے سو، اچھا تری، والذین یبیتون لربهم سجدا وقیاما، تری نشانی، کہ او لوگ جڑے رات گزرے دن اپنے رب دے کو سجدہ کردے ہوئے، سبحان اللہ، آخسو تو کوئی شیطان پریشان ہو سی، ہو سکتا ہے وقت عمل دا موقع ہی مل جائے، والذین یبیتون لربهم سجدا وقیاما، رات گزرے جڑے ویلے ویکھے یا ہاتھ بن کے کھڑے ہوندے یا سجدے دے اندر پئے ہوندے صلی اللہ علیہ وسلم، او بڑا بخیل بندہ ہے جڑا درود نہیں پڑھدا جڑے ویلے آپ دا اسم گرامی آئے، او بندہ بڑا بخیل ہے، تے تساں تے بخیل نہیں نا، وتا کو صلی اللہ علیہ وسلم، ہاں جی، اللہ فرماندا تراہم تراہم رکعن سجدن، میرے پاک پیغمبر جڑے ویلے وی تساں ویندے ہو مسجد اندر، انہاں نو ویکھو اپنے یاراں نو، اے غریب ہون یا امیر ہون، چھوٹے ہون یا وڈے ہون، بھوے ہون یا پرانے ہون، جڑے وی عمر جڑے نگینے تے موتی تے ہیرے چن چن کے ساں کڈے ارد گرد کچھے کیتے ہوئے نی، یعنی صحابہ کرام، اللہ فرماندا اے اصل رحمان دے بندے، ہو
سمجھ آتی پی ہے آ پچھلے محلے والے مجھے ویٹ تو بیٹھا آخری کرنی تے مت بیٹھا این ہاتھ بن کے تے مت ویدا ہی بوئے در بیٹھا او آندے ویندے رہسے جیڑا میرے نال سونا ٹپے اُدے ویکھ من آسن قولن سب نال سونا قول تو ہوندا ہے جیڑا قرآن پہ پڑھدا ہوندا کیوں بھائی شکلاں سونیاں نہیں وکھیندیاں دل سونے وکھیندے زبان سونی وکھیندی ہے بندے دا عمل سونا ہوئے شکل کالی ہوئے تے بھاوے چٹی انہوں کے کرنا ہے کیوں بھائی ہاں جلے میں گل کرنا اس لئے کالے بڑے خوش ہوں دے میں آپ ہی تکالا ہوں اللہ اکبر کالے ہیں دے عمل چنگے ہوئے نا ایک گورے ہیں تو پہلے جنت جوئی سے اللہ جان رہا ہے بلال ہے حبشی کے نہیں زمین تے ٹورے ہے اللہ دے نبی ودن معراج تے زمین تے ٹورے ہے تے فرماندن سمی تو خش خش تل قدم بے نیدیا اے ہور کون بندہ ٹردا یہ دی آواز پیان دی فرشتیاں کے سونیا اتھے کوئی نہیں ودا تیرا غلام تلے اٹھے ودا ہے تحجد واسطے او دے ٹرن دی آواز اللہ فرشتیاں نو سنائی رکھدا اگو کوئی جواب نہ دے تو نعرہ قائم آ رہا تو سبحان اللہ چل چھوڑ پر ہے نعرہ دی کیڑی لوڑ میں کو نعرہ نہ لو گھٹ کم بیٹھا کرے نا نعرہ دی لوڑی کوئی سبحان اللہ ضرور آکھیا کرو کیونکہ اے ہے جنت دی شجر کاری اے موسم شجر کاری دے ہے کہ نہیں تے جنت واسطے تا ہر موسم شجر کاری ہے ایک ویری سبحان اللہ آکھو اللہ جنت چھک بوٹا لا دیندا ہے یہ دی چھان دے تلے گوڑا سال بجے چھان نہیں مکدی بوٹے لائی رکھو نا سبحان اللہ بس یہ کو جیتا کھڑا ہوندا ہاں جی اے جڑے ہن دیں رات اللہ دی منن والے کدی قیام کدی رکو کدی سجدہ یدعونا ربہم اللہ دا میرا پاک پیغمبر انہاں دا درجہ پتہ کتنا ہے اے مینوں سڈن والے اے اللہ اکبر انہاں دا اے درجہ ہے کہ اے بیٹھے ہوئے تہاڈی محفل وچ یہ جلے بیٹھے ہوئے نے غریب کہ ستر تو وہ آنا جنہاں دا گھر بار ہی اٹھے کوئی نہ لا اہل لہم ولا مال باروں آئے ہوئے مسافر مسجد چران دن اصحاب صفحہ غریب سارے اجنبی غریب الوطن یہ جس لے اے بیٹھے ہوئے نا تواڈے سامنے مثلا محفل لگی ہوئی ہے گلاں حال احوال مسئلے اگو لگ پیا کوئی وڈا سردار قریشیاں دا کوئی وڈا مالدار لگ پیا تو اللہ کے پیا دے لا تدعینا کانوم میرے پاک پیغمبر انہاں دے دلوں نظر چاہ کے اس نو لکھن والے نو ویکھن دی اجازت وی نہیں اے ایڈے انمول نے ویلے تری محفل دے اندر بیٹھے ہو میں سونیا پاوے کالے ہو میں غریب ہو میں وطنی ہو میں یا اجنبی ہو میں پاوے آزاد کردہ غلام ہو میں تے پاوے کوئی ہو ویکھو اے تے میرے اگوں جھکے پئے ہوندے تے جیڑا میرے اگوں جھکے او دا ترا میں اٹھا دیندا ہوندا میرے اگوں جھکسی
تو میں دنیا دے اگو انہاں نوں نہ جھکن دے سا، جیڑا میرے اگو جھکے اونوں تو میں ایڈی شان دینا کہ دنیا دے بادشاہ انہاں نوں جھک کے سلام کھڑے کر دے گا۔ یہ ہن بکریاں چران والے، ریگستان دے چرواہے، کیسر و کسرا دے تاج اللہ انہاں دے قدم تلے پا دیتے، پائے ان کے نہیں پائے، ہاں اللہ نال یاری لاؤ۔ فرمایا یہ جڑے بندے ہیں والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرض نماز تو فرض نماز ہے پڑھی ہوئی ہی پڑھی ہوئی ہے، نفل عبادت دی گل ہو رہی ہے، یہ باعث فضیلت نفل بن دے اولے فرض نہیں بن دے اولے، فرض تا ذمہ داری ہوندی ہے جے ادا کر رہی ذمہ داری، آ جڑا فرض نہ لوی اوور ٹائم لیندا ہے او دی تعریف ہوندی ہے، اس مزدور نو مالک بڑا چنگا سمجھیندا ہے جڑا 8 گھنٹے والی ٹائم جڑی مزدوری دے او دے نال وی کچھ ٹائم مت لا دے مالک خوش ہو جائے، بڑا چنگا مزدور ہے جڑا 8 گھنٹے دے 8 لیندا ہے، او تے اس ڈیوٹی دی ہوئی ذمہ داری ہوئی جے 8 نال ساڈے 8 چلائے، نہ او چلائے تا چلائے 12 چلائے، مالک کیا اے نو مزدوری نال غرض کوئی نہیں، اے دی غرض ہے مینوں راضی کرنا مینوں خوش کرنا، لہذا اپنی ڈیوٹی نال وی زیادہ ہے کیتی رکھ رہے۔ اللہ فرماندا ہے فرض تا ہر مگر میرے جڑے اصل مندر والے روان دے بندے محمد رسول اللہ دی جماعت انہاں دی جڑی عادت ہے فرض دے نال نال نفل وی پڑھدے ہیں، کیوں پڑھدے ہیں؟ یریدو نہ وجہ اس وجہ تو پڑھدے ہیں جو ساڈا رب راضی ہو جائے۔ نماز کس واسطے پڑھی دی؟ کہ مولوی اور راضی ہو من۔ بازے لوگ دکاندار اس وجہ تو ہی نماز پڑھنے لگ پے نے، بھائی لوگ اکثر اے صوفی صاحب چنگا ہی نے، دکاندار یہ کو سب دے لے کرو، حالانکہ وہ ڈنڈی مرین سی سارے نالوں زیادہ، اس وقت یہ جائے بغیر حج دے حاجیاں کو بچتے رہ گئے کرو، صرف سر تے ٹوپی تے ہاتھ تے تسبیح رکھن نال بندہ مومن تاجر نہیں بندا، جب تک اودے ہاتھ اودی زبان تے اودے دل دے رب دا کنٹرول نہ ہو، جیڑا ہے نا صحیح پورا ناپ تول کرن والا تاجر، اگر کسی ٹوکری دے وچ جنس تلو گندی پئی ہے اونوں کڈ کے وکھرا کر دے وے تے صاف گاہک نوں آکھے بھائی اے اتو تو جڑے سیب پے نی نا اے موٹے نے تے ادھی پیٹی چھوٹے سیباں دی اے، تساں پتہ نہیں کیا سمجھدے ہو، اے معمولی جی گل ہے، ایسا تاجر جیڑا سودا کھوٹا اچھا کھرا مندا آلہ ایک نمبر دو نمبر وکھرا وکھرا کر کے ریٹ دسیندا ہے، ایمانداری نال اللہ دے نبی فرمایا ہے قیامت والے دن جس دن کوئی سایہ نہیں ہونا یوم لا ظل الا ظلہ، اس دن اس تاجر نو اللہ اپنے عرش دی چھا عطا فرمائے، اپنے عرش دا سایہ یہ جڑا صحیح تو لیندا ہے جڑا صحیح سودا دیندا ہے دو نبری نہیں کردا۔ سو کی سمجھیندے ہو بھائی صرف نماز پڑھن نال دین مکمل ہو ویندا؟ دین سر کو لے کے گٹیاں توڑی پوری شریعت دی تابے داری کرن دا نام ہے۔ ہاں جی نمازاں گتڑیاں سوچ لیو، میں منٹ جی اباسی آوے نا اباسی خدا دے بندے ہو منہ دے کو حق دیتا کرو، بازے تو ان پٹے نے مجھے لگتا بھائی مینو جپو ان اباسی لوی دی، جی اباسی آوے سجا کھبے دا انتظار نہ کرو، جیڑا وے لوے چاہ کے تھا ٹک دے گوچا رکھے کر، کیوں اذا تفا اب احدکم فلیمسک بیدہی فان الشیطان یدخل فیہ، جب
تم میں سے کوئی جماہی لیتا ہے اسے چاہیے کہ اپنے ہاتھ سے اپنے منہ کو بند کرے. کیوں؟ فَإِنَّ الشَّيْطَانَ يَدْخُلُ فِي فِيهِ. بے شک یہ منہ کھلا رہے تو اندر شیطان داخل ہو جاتا ہے. وچ شیطان اتو مومن بنے ہوئے. کیا فائدہ؟ اندر شیطان وانج کے تینو کیا سی نمازاں پڑھیاں کر موڑ اینو کڈھاونا پمسی. یہ ایسا کھوتے دا پوترے یہ پیسے بندے دے ضائع کرائے بغیر نکلدا ہی نہیں. چکے چنگی وڈی دکان تے وجنا پمسی انہاں کی حضرت اڑ وڑ تگے اینو کڈو کٹائیندے ہو گے نے ہن نہیں تے نہیں جن ہو گیا ہے. یہ ہو نہیں گیا یہ وڑ گیا ہے. ادو منہ دیرو ہو گیا منہ اپنا مسلمان دا منہ ایڈی معمولی شے ہے جی مرضی ہے پٹ چھوڑیا. اندر کے شے ایمان اندر کے شے ایمان نال ایمان نال دسو ایمان نال وڈی کے قیمتی شے ہے. جڑے کوٹھے چ قیمتی سامان پیا ہوئے دے بوے کھلے سٹین دن باندھ رکھ دن نہیں اگلے کنڈے لین دن تالے لین دن بارو گان مین بہین دن تے تو سا انہیں ٹوپے جڑا پورا تے کھولے انہ کیتا کرو. اے مومن دا منہ ہے اے معمولی شے نہیں. اگے بھی لوگ آدن غلطی نال اس دنیا وچ غلطی نال سب تو زیادہ کیڑی شے کھل دیئے او بندے دا منہ ہے. یہ دا منہ بڑا غلطی نال کھل دا. اپنے اس منہ تے کنٹرول کرو زبان تے کنٹرول کرو اپنی نظرہ تے کنٹرول کرو. اگر دین تے چلنا ہے راہ چلتا پہ اللہ اکبر. چلو کتنی نشانیاں ہیں بھائی ترائے. والذین یقولون ربنا اصرف عنا ساریاں من کے بھی ڈردا کھلا ہے تے اسا ایک نہیں منیں دے واتے کدی نہیں ڈرے. تساں تے او جڑے اللہ دے ولی انہاں دے مومن انہاں دی تے لکھ اج ویکھا ہوندیاں اے مغالطہ ذہن چوں کٹ دیو. جڑا زیادہ اللہ دے قریب ہو سی او زیادہ اللہ کولوں ڈردا ہو سی. جڑا نہیں اللہ دے نیڑے نا او چوڑ چپاٹے او ڈردا بھی کوئی نہیں. تساں سمجھیندے ہو جڑا نیڑے آ ونجے
وہ تو مڑ آپ اللہ دی بادشاہی حصے وار بن ویندا ہے نہیں جتنا نیڑے آندا وے سی اتنا زیادہ ڈردا تے جھکدا وے سی یہ نیڑے آون دی مقرب بندے دی نشانی ہے سمجھ آتی پی ہے کہ نہیں سبحان اللہ ہاں جی تقریر تو بعد کو چاول شاول ہے نہیں نا واسطے کھادی بیٹھے کھادی بیٹھے ہو تو ہوں حلال کرنے نے ہوں سبحان اللہ آخسو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ اللہ شریکوں سے پاک ہے سبحان اللہ اللہ عیبوں سے پاک ہے سبحان اللہ اللہ ظلم سے پاک ہے سبحان اللہ اللہ جھوٹ سے پاک ہے سبحان اللہ اللہ کمزوریوں سے پاک ہے ایک سبحان اللہ نال پانچ ثواب ملتے ہیں اجنی سبحان اللہ مٹھا سبحان اللہ ہوں میرے وس کوئی نہیں جی تو کھاتی پیتی بیٹھے ہو نہیں تو میں یہاں ہٹکاں بھائی یہاں ادھی ادھی پلیٹ دی آئے سبحان اللہ ہاں جی والذین یقولون ربنا صرف عنا گنتے کوئی نہیں بیٹھے دسو کتنی دسیا نشانیاں سچیا مومن دیا کتنی پنجویں سنو سبحان اللہ فرمایا جڑے میرے رحمان دے سچے پجاری آدھے انہوں کی پنجویں نشانی پہ دسے والذین اذا سجوا لو ہوں فلانے
فضول خرچی اے دنیا دے وچ دنیا دی گل ہے، دین دے وچ نہیں، دین وچ فضول خرچی ہوندی کائی نہیں۔ یہ گل یاد رکھ لو، فضول خرچی دنیا چوندی ہے، دین وچ ہوندی کوئی نہیں۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ، انہیں ایک واری 100 دیگ پکوائی گوشت، کوئی جو دا دلیا غربا تقسیم کرن واسطے۔ ایک بندہ آیا، اس کے حضرت لا خیر فی الاسراف، اسراف تا کوئی خیر نہیں ہوندی، تو 100 چا پکوائی۔ انہاں کے کیا کہ اکی جی لا خیر فی الاسراف، انہاں کے انج نہیں، لا اسراف فی الخیر، نیکی وچ فضول خرچی ہوندی بھی کائی نہیں۔ او فضول خرچی جڑی گل دسی ہے شریعت، تو دنیا دے معاملات دسی ہے، دین دے معاملات وچ مثلا تو روپیہ دیونا چاہنا ہے بیشک 100 چ دے، 100 دیونا چاہنا ہے 1000 چ دے، اے کوئی فضول خرچی نہیں۔ کسے غریب نو تو 10 دیونا چاہنا ہے تو 1000 چ دے، تو 5000 چ دے، او فضول خرچی ادھے ہوندی ہے تیرے دنیا دے کھاتیاں وچ، ایتھے جڑے پیسے برباد کرے نہ تے لڑائیاں ہے۔ دین دے راہ دتے سارا گھر چ دیتا ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ، تے اللہ دے پاک پیغمبر پوچھے آئی اپنے گھر واسطے کے شے رکھا ہے، او فرمایا آئی ترکت لے اہل ہی حب اللہ و حب رسول ہی، میں اپنے گھر والے واسطے اللہ تے رسول دی محبت چھوڑا ہے۔ سبحان اللہ، اجنی مٹھا ہے، سبحان اللہ۔ ہن مزید مٹھا ہو سی، کیونکہ ہن پیسے دی گل آ گئی، میں نہیں منگنے پیسے، نہ مینوں کہیں آکھیا، نہ میں کوئی چندہ کرنا، میں تو مسئلہ تو دس سکنا کہ نہیں، جس لئی انفاق فی سبیل اللہ دی گل آوے نا، اللہ دی راتے خرچ کرن دی، مومن دی بوتھی بالکل چوپے ہوئے امبار ہوئے دی۔ بھئی مولوی اگو ہون کو گڑا سٹو ہویا بھائی، یہ اکھی لایا ہو، اوئے ہوئے ہوئے، مال بازے بندے نو جان تو زیادہ پیارا ہوتا ہے، جان درک بھرے سی چ ستویں منزل تو، جڑا سکہ ڈٹھا ہے تلے ادھے زمین دے اپڑن تو پہلے کیویں میں زمین تے اپڑ وجنا، متا کوئی ہور نہ چاہلا ہے، جان دی پرواہ نہ کرے سی۔ مال ایو جی شائے جڑا دل دے باہرو غلاف بن کے چمبڑ ویندا ہے، مال ایو جی شائے جیڑا پہلا قبضہ ہی دل دکتے کریندہ ہے، غلاف بڑھ کے چمبڑ ویندہ ہے، بندہ سمجھیندہ ہے ادھے نال میری حفاظت ہو گئی، میرا تحفظ ہے، میرے کو اتنا مال ہے، میں پیسے نال جیڑی شائے چاہاں خرید لینا۔ اس واسطے اہل دل نے لکھے ہے کہ مال غلاف بڑھ کے دل دکتے چمبڑ ویندہ ہے، قابو ہو ویندہ ہے۔ جس بندے نے اپنے دل تو اے غلاف لہا کے اپنے رب دی محبت کا چولا چاڑ لیا، اور سدھا جنت گیا۔ والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما۔ کتنی نشانیاں، چھویں جلدی مکا جب ٹائم مکانا لا۔ والذین لا آدھے چ رکھے ہے، کیونکہ اے توحید دے باہر ہر شے پھر دی، یہ دل چ توحید نہیں نا،
جس دل چ شرک دا گند ہے تو زم زم دے ڈول بھر بھر کے اتے پلٹ کے نال آئے انہی ترک ہویا ہی رافے یہ توڑی اندرو اے نجاست نہ نکل دے اے اللہ آدھج رکھیے والذین لا یدعون ما اللہ الہا آخر لا الہا بولو والذین لا یدعون ما اللہ الہا آخر جڑے بندے نہیں سنیں دے نہیں سنیں دے نہیں سنیں دے اللہ نال کہ ہور نو نہیں سنیں دے اللہ نو سنیں دے اللہ نال کہ ہور نو نہیں رلیں دے لا یدعون ما اللہ الہا آخر نہ کہے ہور نو الہ منیں دے نہ کہے ہور نو حاجت روا منیں دے نہ کہے ہور نو مشکل خوشا منیں دے نہ کہے ہور نو بگڑی ہٹاون والا منیں دے نہ کہے ہور نو بیڑیاں نو تھکے لاون والا منیں دے نہ کہے ہور نو نیڑے تے گرو غائبانا عادتن ما فوق الاسباب سنن تے ویکھن تے جانن والا وی منیں دے او میاں اللہ تو علاوہ کہے ہور نو پردے چ ویکھن والا وی نہیں منیں دے اللہ تو علاوہ ہر یہ دے اوتے کہے ہور نو ہر رات وی نہیں منیں دے اللہ دے اختیار دے اندر اللہ دے ریاست تصرفات دے اندر اللہ دے علم دے اندر اللہ دے سما دے اندر اللہ دی بشر دے اندر اللہ دی ربوبیت دے اندر اللہ دی الوہیت دے اندر اللہ دی حاکمیت دے اندر اللہ دے اقتدار دے اندر اللہ دی عظمت دے اندر اللہ نال لگی ہوئی امید دے اندر اللہ نال لگی ہوئے خوف دے اندر اللہ والے کہے کمال دے اندر مخلوق وچوں کہے ایک نو وی شریک نہیں کرے اللہ فرماندا ہے پہلے کر لیں دے باقی نے کیا پیچھے جما لیا یہ جڑا توحید دا لاکھی دا ہوندا ہے ایک ماکھی ہوندا ہے ایک شہد ہوندا ہے جتھے آوے نیکیاں انے کٹھیاں ہوندیاں جیویں شیرے دے اُتے مکھیاں آندیاں جڑے ویلے توحید دا ماکھی دل لے جاوے پر نیکیاں آندیاں کٹھیاں نماز واسطے دل کرے سی روزے واسطے دل کرے سی سچ بولن واسطے دل کرے سی حلال کھاون دل کرے سی توحید آسی تے باقی ساریاں نیکیاں آپ آس توحید توحید الا ماکھی اکٹھا کرو اے وکھری گل ہے وڈا ہوئے تے بھاویں چھوٹا ہوئے مطلب کوئی چیٹی داڑی والا سمجھایا تے بھاویں کالی والا یہ تا ماکھی ماکھی کے شا شفا ہے بولو اللہ دی قسم ہے توحید شفا ہی نے توحید شفا ہے اندر دی ہر بیماری غلاظت نجاست نو باہر کٹ دے دے توحید توحید اے ماکھی اکٹھا کرو دل وچ اے جتنا زیادہ ہو سی نا آدھے ہو نا جتنا گوڑ اتنا میٹھا میں نا جتنا ماکھی اتنا میٹھا ماکھی اکٹھا کرو سبحان اللہ توجہ ہے کتنے نشانیاں ہو گئی ہیں یہ ہن منن والے ویندا پیا یمن وچ تجارتی کو چھوٹا جا سامان لے وچتا ہے اگو آیا نا جسلے آبادی مکے والی مکی مدینے والی مدینے دا واقعہ جسلے مکی اگو ایک بندہ کھلا ادا کدھر پہ وینا فلانے شہر پہ وینا تو اس کہتی اس راہ دیرو لمبے راہ دیرو کدھر پہ وینا ادو وچو تین شارٹ کٹ دا پتا کوئی نہیں نہیں جی اصل تو ادو وہ نہیں سڑا کالا جڑا ہے سڑک نہیں تو اس لیے ماشاء اللہ وت یہ تو لمبا راہ ہے تو یہ میں وچو لے ونیا اس صحابی آخیا ٹھیک ہے لے ون اس کے بعد مینو نال بحال ہے خچر تے بھالیا مومن سادہ ہوندا ہے ان آل الجنت بل ہون بھولے ہیں لوگاں جنت جو ہے نا یہ جڑے ودے جیباں کترین دے ہون نا ان آل بھولے لوگ کہیں دی کچھ نہ بگاڑن والے نقصان کرن والے بھولے لوگ زیادیاں گہری دنیا دیاں گلاں انہوں نے سمجھ ہی نہیں آندیاں بھولے بل ہون سبحان اللہ
انہاں کہ ٹھیک ہے بھائی کوئی راہ ہے تو صحیح ہے. وہ جس لیے اگا گئے ابو تا یک دم جنگل تے جھاڑیاں تے انہاں کی یہ کی نہیں کہ وچوں ہے راہ جو وچ وڑے تے ادھا آیا جنگل دا تے اندرو جنگل خالی تے کھوپڑیاں نال بھری پئی جا. وہ آخر لگا لایا لایا ہوں تلے اپنے خچر دوں تے تینوں میں اتھائیں انہاں دے کٹھے جیویں انہاں نوں کہ ای کیا جڑے میں راہ زن میں ڈاکو ہاں اج شکار تھے آ گیا انہاں نے میں انجے بھلا کے ادھے جنگل چ لے آندا ہوں تینوں مارنا وا. اس کہ مینو کیوں مارنا ہے سامان لے لا سامان دی لوڑ جگہ تو تینوں چھوڑ دے واں میں پیچھے ون کے سارے شہر والے نو دس بھائی ادھو این تے نہ پہ ونجے آئے میں اپنا کاروبار خراب کرنا. جی اس ویکھیا نا یہ قصہ بیٹھا سنائیندا ہے آپ اللہ دے نبی نو صحابی صلی اللہ علیہ وسلم روندا ہی بیٹھا ہے جنے جی مینوں اس آخیا تلے میں لے آیا میں تینوں قتل کرنا میں آخیا جی اکا قتل کرنا ہی ہے تو نہیں کھلوندا تو مینوں کوئی دو رکعت نفل تو پڑھن دے. مومن دی خوشی ہوئے یا مومن دی غمی ہوئے او دے جیڑے کئی دے نال ہوتے لا یدعون مع اللہ الہ آخر. او سا کہ دو رکعت پڑھ دو رکعت کوئی نہیں خیر ہے نماز شروع کی تھی جنہیں لے نماز پڑھی تے آدھے اللہ توئے قرآن کے اندر رکھے امن یجیب المضطر اذا دعا تیرا قرآن آدھے او میرے بدیو جڑا پریشان حال ہوئے مضطر ہوئے اضطرار دے اندر ہوئے دکھ دے اندر ہوئے جنو بے چینی ہوے مینو سدیا کرے میں اودیاں بے چینیاں دور کرا اے اللہ امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء سائیاں تیرے نال دا ہور الہ کوئی نہیں اسا بنے ہوئے تیرے نبی سانو اے سبق چنگی طرح پڑھایا تے پڑھوایا ہوئے او بندیو مرد مر ونیا اے مگر کہ ہور نو سجن مریا اے اینو قتل تا او ہور دیتا اگر تینو قتل وی کر دیتا جائے اگر تینو ساڑ وی دیتا جائے او مومن بدیا سجن دی اجازت نہیں اے اللہ سائیاں تیرے پاک پیغمبر دیاں تیریاں تیرے نبی دیاں ساریاں گلاں یاد ہیں تینوں سڑن دے پیا اے سجدے دے اندر گیا ہے ولی یہ گلاں ول دو ہی رکعت جڑے ویلے آئی ہے ولی یہ گلاں ول جڑے ویلے آخری سجدے دے اندر گیا ہے اس ویلے انہوں پتا کیوں ہے میرا آخری سجدہ ہے ول میں تحیات دے اندر بیرن ہے اس ویلے اللہ نے وعدہ پیا ہے تینوں
اللہ دے اگے دعا کردا پیا اللہ سائیاں تینو تیرے ناواں دا واسطہ کدی اللہ نو واسطہ اللہ دے ناواں دا دیتا کرو اللہ دے کمالاں تے صفتاں دا واسطہ دیتا کرو ہاں اللہ آپ آکھیا کل ادعو اللہ ابدعو الرحمن ایم ما تدعو فلہ الاسماء الحسنا اور فرمایا لہ الاسماء الحسنا فدعوہ بہا اللہ دے سارے نا سونے جڑے نا نال سڈو یا رحمان یا رحیم یا دیان یا نصیر یا قادر یا قدیر یا غافر یا غفور یا وہاب یا ستار یا نصیر یا نصار یا غفار یا ستار یا جبار یا قہار یا رحیم یا کریم یا علیم یا منیم اللہ دے نا یا کافی یا شافی یا وافی جتنے آمن دعا دے وچ جتنے آمن رلا لے کرو اللہ جاندا ہے دو چیزیں جیڑی دعا نو تلے نہیں آون دیندیاں اوتے لے ویندیاں ایک درود شریف تے دعا اللہ دے نام اے دعا دے اگے پیچھے رلائے کرو تے وچ دعا رکھی کرو اے وقت دعا دے پر بن ویسن اے دعا اڈدی ویسی اللہ کو دعا نو پر لے کرو سبحان اللہ توجہ ہے بھائی فرمایا ہاں رو رہے رو رہے رو رہے اللہم انی اسألک بکل اسم ولک سمیت به نفسک او استأثرت به فی علم الغیب عندک الا سیئات سرنا جتنے مینو آندے ہیں جتنے نہیں آندے ہیں جتنے تو لکائے تھے جتنے تو سنائے جڑ ویلے دعا لمبی ہوئی اس آخیا ہور بھی شک کر لے میں تینو چھڈنا اے آخری سجدہ اور لمبیاں کر اتھے کہیں آونا کہیں تینوں چھڑاونا کہیں بچاونا نہیں مینوں پتہ ہے تو جان کے ٹائم پیا وجینا ہے جان کے لمیاں لمیاں پیا کہیں دعا کہیں دار ہے اج تینوں کے چھڑاونا کوئی نہیں مجرم ہمیشہ اسے غلط فہمی دے اندر ہوندا ہے جدا کوئی مجرم جرم کریندا ہے سجے ویندا ہے کھبے ویندا ہے اگے ویندا ہے پیچھے ویندا ہے مگر اتا نہیں ویندا انہیں نا جرم کرنے لے چفیر ویک سی اتا نہیں ویدا پر ادھر تلے کوئی بندہ تا نہیں ویدا پیا ایڈا کھرکا ہوندا ہے بندے تو ڈردا ہے رب تو نہیں ڈردا کہیں پمپ تے ونجی ہے نا پٹرول پوان تے سامنے دیوار تے لکھا ہوندا خبردار کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے بندہ دا کیمرہ لگا ہویا اب بندے دے پترو یہ تواڈے دعاں موٹے ہیں تے کیمرے لگے کھلن یہ کرامن کاتبین نو کے سمجھیندے تواڈیاں موویاں بنائیندے کتھے لکسو تے کہندے کول لکسو استاد اور آکھیا اٹھ شاگرد سارے تے میں ہن بڈھا تھی گیا تے موت دا پتہ کوئی نہیں تے میڈے مسلے تے کون باسی شنا میں آکھے تواڈا امتحان گھنا آکھے سائیں ٹھیک ہے گھنو اٹھ کبوتر تے اٹھ ہی چاکو چھریاں انہوں نے دیتیاں کہ ونجو پرا نکل ونجو جنگلے ذبح کر کے آؤ جتھے کوئی نہ ویکھے جڑے لے آئے سات تک کوئی ودے ہوئے تے اٹھواں انہیں جیندہ لائی ودا ہوئے
استاد آ کہ تواں ڈلا نکلے ہو نا استاد وقت استاد ہوندا ہے استاد نو معمولی نہ سمجھے کرو استاد آ کہ تواں ڈلا نکلے ہو نا استاد جی انہاں دا تے میں نہیں پتہ انہاں کتھے بیٹھے تے کو لین تساں آکھیا جتھے ویکھے کوئی نہ میں تے جتھے گیا ویکھن والا کھلوتا استاد اٹھی کھلا اس دا متھا چمیا پگ لا کے اس سر تے رکھی اس انہاں کس میرے مسلے تے بان دے قابل ہی تو ہے جیڑا دنیا اندر ویکھے تے رب در نہ ویکھے او کیڑا عالم ہویا عالم او ہے جیڑا پہلے رب در ویکھے پیچھے دنیا در ویکھے پہلے رب نو راضی کرے پیچھے دنیا راضی ہوے تے ٹھیک نہ ہوے تے اپنے گھر مرے رہے او گل سمجھ آئی کہ نہیں آئی روندا پیا اتو ادڑ کے کھلا دیندا سبحان اللہ ہویا کیویں تھوڑی دیر دے بعد کہے انہوں آکھے اللہ دے بندیا اور کتنا رونے اس آکھے ای آواز تک ہی ہو رہی اور کتنا رونے اچھی اچھی اپنے دشمن ہوئے اس آبی آتے میں ہور رون لگیوں بھائی اے ہیتا اوہو پر آواز وٹائی کھلائے تے جان کے میں نو آتا ہے کیویں اے اٹھیے تے سلام پھیرے کیونکہ میرے کولوں اس نے امان لئی ہوئی ہے دو رکعت دی کہ جب تک میں سلام نہیں پھیرنا وہ توڑی اس میں نو قتل نہیں کرنا اس ویلے تے ڈاکوان دے اندر بھی کم از کم اتنا عہد معاہدہ تے ہوندا جیڑی زبان چ دیوے نا او دی پابندی ضرور کریں دے جب تک سلام نہیں پھیرنا قتل مولت منگی دو رکعتاں دی یہ ہن آواز وٹائی کھلا بھئی یہ تے لمبیاں لمبیاں منگی رکھ دی کیویں ان اٹھاواں آواز پئی آدی اللہ دے بندیا اٹھ ذرا دشمن اپنا ویکھ پریشان نہ ہو جڑ ویلے او نہیں اٹھیا اس ویلے آواز آلے نے او دے موڈیاں تے دوئے ہاتھ چ رکھے ہیں تے انہیں سدھا انہوں اٹھائی آیا ہے اٹھا کے او دا منہ چ پھیرے اس اپنے پاس جو مینو ویکھ میں کون جڑ ویلے ویکھے آتے چٹے کپڑے والا کوئی چٹے لباس والا ہے او دے ہاتھ دے اندر تلوار ہے تلوار وچ لہو پیا ٹپکدا ہے تے جڑا دشمن او دی کمی لکھی ہوئی نال سفید گھوڑا وی کھڑا ہے او حیران ہو کے پوچھدا ہے او اللہ دے بندیا تو جنگل چ کتھوں آ گیا ہے کنے آن کے میرے دشمن نو بچایا تو ماریا ہے او آکھن لگا میں چوتھے آسمان دا فرشتہ ہاں جڑی تو آیت پڑھیے امائی اجیب المرتر رائرا دا ویا کشف سوا ویا جعلکم خلفاء الارض الہم اللہ میں جڑے ویلے تو دعا منگی پہلے آسمان دے بوئے کھلے تے کاڑ کاڑ مچی ول دوے آسمان دا بوا کھلے تے کھڑک تے کیواڑا دے کھڑکن دی آواز آئی آسمان چوتھے ہے ون میرے بندے دے دشمن نو فنار کر فرشتے بھی ماں نہ تنزل الا بے امر رب قانون ہے فرشتے بھی تلے نہیں لاندے جب تک اللہ امر نہ دے پہلے اسمان دے فرشتے بھی دعا سنی مگر ہاں کو چپ بے بندہ جانے تے رب جانے اسا دخل کیا دے گئی دوے اسمان دے فرشتے کولو بھی دعا گزری سارے سنی اے کون پیار ہوندا یار اتنی الہاں تے گریہ داری نال اسمان دے بوے پھنی جاندی ہے جی دعا ایڈی جلدی نال پے ویندی ہے کون پیار تلے رہندا ہے پھر تیسرے اسمان تے گئی فرشتے سنی ہر کو سوچتا پیا ہے یہ چوتھے تے گئی اس لے عرش لے آکھیا جلدی ون ہن میرے بندے دے دشمن نو برباد کر کے رکھ دے سبحان اللہ یہ او دے کارکونن کارکونان کدا او قدر یہ او دا لشکر ہے لا یعلم جنود ربک الا هو کدی بدر وچ اتار دیندا تے کدی احد وچ کدی احزاب وچ یہ او دے لشکر ہیں یہ اپنے بندیاں دی خدمت واسطے اتار دیندا ہے اچھا سبحان اللہ
بس جی یا رسول اللہ میں نے اسے گل سنائی تو وقت غیب ہو گیا. گل یہ میں سنائی دا رہا نا تو شریعت مکنی گائی نے تو قرآن کی تری سپارے تو جی مننا ہوئے تو ایک آیت ہی کافی ہے. توبہ کرو اللہ آئندہ تیری تیرے رسول دی نافرمانی نہ کرے سا. یہ وعدہ ہے. آخر دعوانا ان الحمدللہ.